اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے مدینے دیاں سونیاں گلیاں جتھے لائیاں نبی پاک نے تلیاں اللہ سانو بھی صدقے اوتھے اللہ سانو بھی صدقے اوتھے زم زم دے جام پلاوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مدینے جاوے کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے کڈیاں قسمتاں والیاں او سیاح نے جنہ ڈیرے اوتھے ہی لائے نے اللہ سانو بھی صدقے اوتھے زم زم دے جام پلاوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے بڑے پیارے شیر مکے تے مدینے دی فضیلت دے متعلق اللہ اکبر اللہ تے بابا جی سمسام مرحوم رحمت اللہ علیہ بڑی پیاری بات کر دینے پنجابی زبان دے اندر بڑے اچھے الفاظ مکے مدینے دی تعریف دے اندر کہن دینے فرمان دینے کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک تے لکھ بنا مولا کیوں جیو کیڑا کارے اللہ دا جتے ایک نماز پڑھئے تے اللہ پاک ایک لکھ نماز دا ثواب عطا کر دین دینے کیوں ماشاءاللہ تشریف فرمانے وہ کیڑا کار جتے اللہ دے ایک نماز پڑھئے تے اللہ پاک ایک نماز دا ایک لکھ نماز دے برابر ثواب عطا کر دین دینے مولانا ابتسام صاحب موجود نے ماشاءاللہ اللہ اکبر اللہ وہ اللہ دا کار جتے ایک نماز پڑھئے وہ اللہ دا کار خانہ کعبہ جتے ایک نماز پڑھئے تے اللہ پاک ایک نماز دا ثواب ایک لکھ نماز دے برابر عطا کر دین دینے تو آڈی اس مسجد جامعہ مسجد و مرکز الہادی دے اندر اگر کوئی بندہ 53 سال نمازاں پڑھدا ہے نا مولانا ابتسام صاحب اتھو دیاں 53 سال دیاں نمازاں تے بیت اللہ دے اندر جا کے ایک نماز پڑھ لینا اتھو دیاں 53 سال دیاں اتھو دی ایک دے برابر نے تے پھر کیوں نہ اس گھر دے بارے تے دعا کر دے جائیے کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک تے لکھ بنا مولا وزلک خلیل دے ڈھیرے دے لوکی جان دین چارو چفیرے دے واوا نشین اوتھے صبح سویرے دے ساڑی بھی فلیٹو اڈا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک تے لکھ بنا مولا آج دیئے پیپ سکولے کس کام دے منگا ٹوٹیاں کولر زم زم دے میرے واگ دے ہنجو اللہ تاں تھم دے حرم پوڑیاں چڑھا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک تے لکھ بنا مولا اور جڑے مسجد نبوی دے مینارے نے تیریاں رحمتاں نے بازو کھلارے نے جتھے تھاواں ملیاں نبی پیارے نے اتھے کملیاں وانگو رولا مولا کوئی ایسا کرم کما مولا
پڑھیے ایک تے لکھ بنا مولا۔ اللہ پاک سانو ساریاں نو اپنے گھر بیت اللہ دیاں بار بار زیارتاں نصیب فرمائے۔ وقولوا قولی ھذا استغفر اللہ واتوب الیہ۔